نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان السمع والبصر والفؤاد كل اولئك كان عنه مسؤولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ حمد و ثنا تو بعد آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام سامعین و ناظرین، اج دے اس درس قرآن سلسلہ نمبر 72 دے اندر 15ویں پارے دی ایک آیا کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسؤولا، بے شک کان، آنکھ اور دل ان سارے کولوں سوال کیتا جائے گا۔ سب تعریفاں اس خالق کائنات نو سزاوار نے جس نے انسان نو گوشت دے لوتھڑے تو پیدا فرمایا اور انسان نو عدم تو وجود دے اندر لیا کے اس نو ناک، منہ، کان، آنکھ، دل، دماغ، ہاتھ، پاؤں اس دے مناسب صورت دے اندر عطا فرمائے کہ انسان دی تخلیق احسن تقویم دے اندر قرار پائی۔ چنانچہ ارشاد باری تعالیٰ ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اسی انسان نو نہایت ہی خوبصورت سانچے دے اندر ڈھالیا۔ دوستان محترم، انہاں سارے اعضاء دی تخلیق دے بعد ہر ایک عضو جو انسان دے اعضاء نے انہاں نو اس دا عمل سر انجام دینے دی طاقت عطا فرمائی۔ مثلا آنکھ نو دولت دیدار دی طاقت عطا فرمائی، زبان نو قوت گفتار عطا فرمائی، اور پاؤں پیر جڑے نے انہاں نو طاقت رفتار عطا کیتی، دل نو حوصلہ و تاب و تواں بخشیا، کان انہاں نو قوت سماعت بخشی، اور ہتھاں اور بازواں دے اندر طاقت عمل عنایت فرمائی۔ اس مالک حقیقی دا سچ جانیے کہ اسی ہر صورت بھی اس خالق کائنات دا اسی انہاں نعمتاں دے شکریہ ادا نہیں کر سکتے، خاص ساری عمر اس دی حمد و ثنا کرتے رہیے، اسی اس دا شکریہ ادا نہیں کر سکتے۔ پھر کروڑوں درود، ہزاروں سلام اس ہادی برحق تے جس نے ہر فعل اور ہر عمل دے اندر ساڈی راہبری فرمائی۔ دوستان محترم، اور سانو انہاں اعضاء دا صحیح استعمال سکھایا، ورنہ اسی اس قابل نہیں ساں کہ اللہ تعالیٰ دی عطا کردہ نعمتاں دا صحیح استعمال جان سکیے۔ اے بھی اللہ تبارک و تعالیٰ دا ایک احسان عظیم ہے کہ اس نے اپنے پیغمبراں دے ذریعے ساڈی رہنمائی فرمائی۔ میرے دوستو، اللہ تعالیٰ نے پہلے سانو یہ مناسب اور خوبصورت اعضائے جسمانی عطا فرمائے، اور پھر اس نے استعمال دا طریقہ بھی فرمایا۔ تو اگر اسی ان اعضاء نو صحیح اور بمطابق حکم الہی استعمال نہ کریں گے تو ساڈے واسطے نقصان دہ ہوئے گا، اور اگر اسی بحکم الہی صحیح استعمال کریں گے تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر سرخرو ہو جاواں گے۔ دوستان محترم، اللہ تبارک و تعالیٰ نے اعضاء جڑے سانو عطا فرمائے نے، آنکھیں، کان، زبان، ہاتھ، پیر نے، انہاں ساریاں نو ساڈے جسم دے نال
جوڑ کے اللہ تبارک و تعالیٰ نے سانو امتحان دے اندر پایا اور ساڈا امتحان لیا کہ کون اس دے استعمال دے اندر اچھائی کردا ہے، کون اس دے استعمال نو غلط استعمال کردا ہے۔ تو دوستان محترم، کان، آنکھ، پاؤں وغیرہ اعضائے جسمانی دے بارے پوچھا جائے گا کہ انہاں نو غلط رستے دے اندر استعمال کیتا گیا یا نیکی دے کاماں دے اندر استعمال کیتا گیا، یہ پوچھا جائے گا کل قیامت والے دن۔ جڑی آیت کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دا مقصد یہ ہے کہ یوم حشر والے دن جدوں اللہ دی بارگاہ دے اندر حساب و کتاب ہوئے گا، ادوں اے اعضاء جڑے نے اے بول کے دسن گے اللہ دی بارگاہ دے اندر۔ تو دوستان محترم، اے سب اللہ تعالیٰ دی تخلیق ہے، اس لئی اے اعضاء نیکی دے کماں دے اندر انجام دہی تو خوش رہندے نے۔ چنانچہ دل نو ہی لے لو کہ اگر کوئی برائی دا کام سرزد ہوئے تے دل دے اندر غم و زجرت دا اثر پایا جاندا ہے اور اعضائے جسمانی دے اندر سستی جہی آ جاندی ہے، اور اگر اس نو اچھے کام دی طرف لگایا جائے، نیکی دا کام ہو جائے تے اپنا دل بھی خوش ہوندا ہے اور اعضاء دے اندر بھی کام کرن دے اندر شوق اور چستی پائی جاندی ہے۔ اس لئی تے انہاں اعضاء دے بارے دے اندر سوال ہوئے گا کہ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا، کان، آنکھ اور دل بلکہ جسم دے تمام اعضاء دے بارے دے اندر سوال ہوئے گا۔ انسان خود تے کی بولے گا اور اپنے اعمال دا جواب خود تے کی دے گا، اے جسم دے اعضاء بول کے دسن گے، انسان نہیں بول سکے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون۔ اللہ رب العالمین نے فرمایا انہاں دی زباناں، ہاتھ، پاؤں قیامت دے دن انہاں دے اعمال دی گواہی دین گے۔ دوستو، یہی موقع ہے کہ اسی نیک اعمال کر کے انہاں گواہاں نو جو ہمیشہ ساڈے نال رہندے نے اور ہر کام دے اندر ساڈا ساتھ دیندے نے، قیامت دے روز اپنا ساتھی بنا لئیے کہ ساڈے حق دے اندر گواہی دین، کیونکہ اگر اسی اچھا کام کران گے تو ساڈے حق دے اندر گواہی ہوئے گی، اگر خدا نہ خواستہ برائی کران گے تو ساڈے خلاف ہو کے گواہی دے گا ہر اعضاء۔ اس واسطے اللہ تعالیٰ ساڈیاں زباناں تے مہر لگا دے گا، نہ اسی جھوٹ بولن دی اجازت سانو ہوئے گی اور اپنی صفائی دے اندر کچھ کہن بھی نہیں سکاں گے، بلکہ سچ کہنا پوے گا، بس ہر بات دا اقرار کرنا ہوئے گا اور ہر بات نو تسلیم کرنا پوے گا، کیونکہ ساڈے انہاں بے زبان گواہاں نو زبان مل جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اور ہر واقعے اور ہر عمل دا ایک پتہ صحیح دین گے۔ 23ویں پارے دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا اسی قیامت دے دن انہاں دے منہاں تے مہر لگا دیاں گے، انہاں دے ہاتھ ساڈے نال کلام کرن گے اور پاؤں انہاں دے کسب دی گواہی دین گے۔ دوستان محترم، یہ لمحہ فکریہ ہے کہ اسی کیوں نہ انہاں اپنے ہتھاں نو اچھے اور نیک کام دے لئی سر انجام دین دی طرف لگائیے، اور کیوں نہ اسی اپنے پاؤں دے نال ایسی راہ چلیے جس دے اندر اللہ تعالیٰ دی خوشنودی اور اس دی مخلوق دی بھلائی ہوئے۔ دوستان محترم، فرمایا کیوں نہ اسی اپنی اکھاں نو حرام چیزاں دی طرف روکیے اور حلال دی طرف لگائیے کہ اللہ تعالیٰ نے سانو اکھاں اس لیے عطا فرمائیاں نے کہ اسی اس دی قدرت دا مشاہدہ کر کے اس نو پہچانیے، اندھیرے اور اجالے دے اندر تمیز کریے، تاکہ ساڈے چلنے دے لئی راہ راست مل جائے، اچھائی اور برائی دے اندر تمیز ہو جائے، کہ اکھاں دیکھ سکن اور دل سمجھ سکے فلاں عمل برائے اور اس دا انجام تباہی ہے، اور اس تو بچ جائیے اور اچھی راہ تے چل نکلیے کہ جس تو دین و دنیا دے اندر فلاح حاصل ہو جائے، تاکہ ساڈا بھی شمار اونا دے اندر ہو جائے جنہ دے بارے اللہ رب العالمین نے ارشاد فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اکھاں اللہ تعالیٰ نے اس لیے عطا فرمائیاں نے
کہ اسی اس دے احکام نو قرآن پاک دے اندر پڑھیے تاکہ انہاں تے عمل کر کے راہ ہدایت پائیے اور ہدایت یافتہ بندگان خدا دی زیارت حاصل کریے کہ اللہ تعالیٰ دے بندے یعنی انبیاء و اولیاء انہاں دی زیارت بھی باعث فلاح و نجات ہے، لیکن اگر اسی سمجھ جائیے تھے۔ دوستان محترم، میں عرض کر رہا کہ اکھاں اس لیے کہ اسی اللہ تعالیٰ دی قدرت دا مطالعہ کریے اور اس دے جمال و وصال دی تلاش کریے، نہ کہ حرامات نو دیکھیے، یعنی جنہ چیزاں دی طرف دیکھنے تو روکیا گیا ہے انہاں تو بچیے، اور انہاں دی طرف دیکھنے تو دل دے اندر غلط قسم دے وسواس و خیالات پیدا ہون گے، اور برے خیالات دے نال برے ارادے ہون گے، اور اعمال بد دی طرف رغبت ہوے گی، کیونکہ ارشاد باری تعالیٰ ہے کہ اعمال دا دار و مدار نیتاں تے ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا نیت مومن خیر من عملی، مومن دی نیت اور عمل نالوں بہتر ہے۔ اگر اچھی نیت ہوے گی تو انشاءاللہ العزیز عمل بھی اچھا ہی ہوے گا۔ اس واسطے اچھے اعمال اچھی نیت اور برے اعمال برے ارادیاں دا نتیجہ ہے۔ میرے دوستو، کیوں نہ اسی اپنی نظراں نو حرام دی طرف تو روک کے حلال دی طرف لگا لئیے کہ کسے نام محرم دی طرف نظر شہوت دے نال دیکھنا حرام ہے، اور حرام کاری دی طرف دعوت دینا ہے۔ اس لیے اللہ تعالیٰ نے 18ویں پارے دے اندر سورہ نور دے اندر ارشاد فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون وقل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا ما ظہر منہا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اے پیارے محبوب علیہ السلام ایمانداراں نو فرما دیو کہ اپنی نظراں نیچی رکھو اور اپنی شرمگاہاں دی حفاظت کرو، اے انہاں دے لئی بہت پاکیزہ ہے۔ بے شک اللہ تعالیٰ انہاں دے کماں تو خبردار ہے، اور ایمان والی عورتاں نو فرما دیو کہ وہ اپنیاں نظراں نیچی رکھن اور اپنی شرمگاہاں دی حفاظت کرن اور اپنی زینت مقام نو ظاہر نہ کرن۔ دوستان محترم، اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر سانو ایک سبق پہلے ہی دے چھڈیا جہدے تے سانو عمل کرنا چاہیے، لیکن اج کل ساڈی بیبیاں اللہ تعالیٰ دے حکم دے خلاف ورزی کردیاں نے، خلاف چلدیاں نے، اور آرائش کر کے بازاراں دے اندر نکل جاندیاں نے، فیشن دار کپڑے پہندیاں نے، اور ایسا اریانی دا لباس کہ جو اعضاء انہاں دی خوبصورتی دا اظہار کردے نے وہ ننگے ہو جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے دوستو، اس فحاشی اور ریانی نو روکیا جانا چاہیے کہ نظر بد دے نال انہاں بیبیاں دی طرف نہ دیکھ پائے، کیونکہ نظر بد تو ہی دیکھن والے تے حضور علیہ السلام نے لعنت فرمائی۔ استغفر اللہ معاذ اللہ۔ اللہ تبارک و تعالیٰ سانو اس لعنت تو بچن دی توفیق عطا فرمائے۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد گرامی حضور علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ دی لعنت اس تے جو نظر بد کردا ہے، اور اس تے جس دی طرف نظر کیتی گئی ہے، یعنی اگر کوئی نظر بد کردا ہے تو جس تے کیتی جاندی ہے او دے وچ کوئی خامیاں ہیں تے اس دی طرف دیکھا جا رہا ہے۔ خامیاں تو مراد یہ ہے کہ اپنا بے لباس ہو کے پھرنا، فیشن کر کے پھرنا، اپنے بے پردگی دے اندر پھرنا۔ جس طرح گناہ دیکھن والے نو ہے اتنا ہی گناہ جس نو دیکھیا گیا او دے والے بھی ہے، او دے بھی اللہ تعالیٰ دی لعنت ہے۔ تو میرے بھائیو دیکھ لو، اللہ تعالیٰ نظر بد کرنے والے تے اور جس دی طرف نظر بد دے نال دیکھیا جائے دونوں تے لعنت کردا ہے، کیونکہ بے شک دیکھنے دی دعوت دین والا دیکھنے والے تو زیادہ قصوروار ہے، اور اکھاں دی اے خیانت دلاں دی خیانت دا مظاہرہ کر دی ہے، کیونکہ اللہ تعالیٰ جو دلاں دی اور اکھاں دی خیانت دا دیکھنے اور جاننے والا ہے، ارشاد فرماندا ہے کہ اللہ تعالیٰ اکھاں دی خیانت اور دلاں دے بھید نو جاندا ہے۔ قرآن کریم دا فیصلہ ہے۔ ہاں تو آنکھ برائیاں دی طرف لگا سکتی ہے کہ اے دل دے ارادے دی غمازی کر دی ہے اور برائی اور زنا کی طرف دعوت دیندی ہے، لہذا بری نظر تو کسے نام محرم کی طرف دیکھنا زنا دے مترادف ہے۔
تو دوستان محترم، اسی طرح کیمیاء سعادت دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی درج ہے کہ نگاہ بد ابلیس دے تیراں دے ایک زہر دے اندر بجھے ہوئے تیر ہے، اس لئی کہ ناجائز تعلقات اکھ دے دیکھن دے نال پیدا ہوندے نے۔ لوگاں نے حضرت یحییٰ علیہ الصلوۃ والسلام نو پوچھیا کہ اے اللہ دے پیارے نبی زنا کی ہے؟ تو آپ نے فرمایا زنا انہوں نے عرض کی تھی زنا کس تو پیدا ہوتا ہے؟ تو انہوں نے فرمایا کہ زنا اکھاں تو پیدا ہوتا ہے۔ تو میرے بھائیو، نامحرم دی طرف دیکھنے دے تو اکھاں دے اندر زنا دے اثار پیدا ہو جاندے نے۔ ایک شخص دی نگاہ کسی نامحرم عورت پہ گئی اور او حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر حاضر ہو گیا، تے آپ نے اس نو دیکھ کے فرمایا کہ بعض انسان میرے کول اس حالت دے اندر آندے نے کہ انہاں دیاں اکھاں دے اندر زنا دے نشان پائے جاندے نے۔ اس بات نو سن کے ایک شخص نے عرض کیتی کہ کیا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو بعد وحی آندی ہے؟ تو آپ نے فرمایا نہیں، وحی بند ہو چکی ہے، مگر میں اپنی ایمانی فراست دے نال ویکھنا۔ دوستان محترم، اس لیے فرمایا کہ مومن دی نظر جڑی ہے وہ اللہ دے نور دی فراست نال ویکھدی ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی کے ہاتھ پاؤں آنکھ اور زبان بھی زنا کر دیں کیونکہ اے زنا نو دعوت دیندے نے۔ تو فرمایا بے شک اللہ تعالیٰ نے ہر بنی آدم دے حصے زنا دے اندر لکھ دیتا ہے، لا محالہ اس نو پائے گا، پس اکھ دا زنا دیکھنا ہے اور زبان دا زنا کلام کرنا ہے، نفس آرزو کردا ہے اور خواہش کردا ہے، فرج اس نفس دی تصدیق کردا ہے اور اس دی تکذیب کردا ہے۔ دوستان محترم، یہ سارے معاملات جڑے نے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اپنی اکھاں دے اندر حیا پیدا کرو، اپنے ہتھاں نو اچھے عمل دی طرف لگاؤ، اپنے پیراں نو کسی اچھی راہ تے چلاؤ۔ کیوں؟ اسی گلا کر نہیں سکتے، اگر گلا کریے تو پھر بھی ساڑی پکڑے، کیونکہ جس بات دا سی گلا کرنا چاہیے وہ بات خداوند تعالیٰ نے پہلے ہی قرآن دے اندر فرما چھڑی کہ تسی اگر ایسا کرو گے تو تواڈے نال اے سلوک کیتا جائے گا۔ اسی یہ نہیں کہہ سکتے سانو پتہ نہیں سی، سانو دسیا نہیں گیا، نہ یہ نہیں ہو سکتا۔ امام ابو عمر بچیاں نو قرآن پڑھاندے سن، حافظ قرآن سن، بہت بڑے بہت پکے حافظ سن۔ آپ دے کول ایک بڑا خوبصورت اور خوب روح بچہ پڑھنے واسطے آیا، تے آپ نے انہوں دیکھا، دیکھ کے نیت بدل گئی، نیت دے اندر فطور آ گیا۔ اس نیت دے بد دی نحوست دے نال وہ تمام قرآن بھول گیا، جتنا پڑھیا سی سب بھول گیا۔ پھر پریشان ہویا تے حضرت امام حسن بصری رحمۃ اللہ تعالیٰ علیہ دی بارگاہ پہنچیا، جا کے اپنا حال بیان کیتا، ساری صورتحال دسی، پریشانی دسی کہ میں اس بات تو پریشان ہاں۔ تو آپ نے فرمایا کہ حج دا وقت ہے تو حج کرن جا، اور جدوں تو فارغ ہو جائیں حج دا کر لویں، پھر مسجد حنیف دے اندر جانا، جس دی محراب دے اندر ایک ضعیف شخص بیٹھا ہوئے گا، جدوں وہ فارغ ہوئے تے اپنا حال بیان کرنا اور دعا دے لئی عرض کرنا۔ چنانچہ انہوں نے ایسا ہی کیتا، اور جدوں وہ بزرگ اکیلے رہ گئے اور دوسرے لوگ چلے گئے تے ابو عمر نے انہوں دے کول جا کے اپنی گزارشات پیش کیتیاں اور دسیا، اپنا حال بیان کیتا، تو عرض کیتی کہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ مینوں معاف فرمائے۔ تو انہوں نے ہاتھ اٹھائے، اللہ دی بارگاہ درخواست کیتی اور اپنا حال بیان کیتا اللہ دی بارگاہ کہ یا اللہ، بندہ نہ چیز گناہ کرن دی نیت کر بیٹھا، تو یہ نال اے عمل ہو گیا، اللہ دی بارگاہ چ معافی منگدا ہے۔ اور جدو اللہ دی بارگاہ گڑ گڑا کے اس اللہ دے بندے نے دعا کیتی، تو اللہ تبارک و تعالیٰ دی قدرت دا نظام ایسا ہویا کہ دعا مکمل ہوئی نہیں تے حضرت ابو عمر نو قرآن پورا مکمل یاد ہو گیا۔ تو اس وقت آپ نے بزرگاں دے قدماں تے بوسہ دیتا اور شکریہ ادا کیتا۔ دوستان محترم، اے نحوست ہے آنکھ دی،
صرف اکھ دے نال دیکھیا گیا تو نیت بدلی تو سارے معاملات تہس نہس ہو گئے۔ تو ذرا سوچو، میرے اللہ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اے تواڈے ہاتھ، تواڈیاں اکھاں، تواڈی زبان، تواڈے کان جڑے نے تواڈے خلاف بولن گے اگر تسی برائی کیتی ہوئی۔ تو دوستان محترم، اس زبان دا جس طرح حفاظت کرنا ضروری ہے، کناں دی حفاظت کرنا بھی ضروری ہے۔ جس طرح اللہ تعالیٰ نے انسان نوں اکھاں دی نعمت عطا فرمائی ہے کہ وہ اچھائی اور برائی دے اندر تمیز کرے اور اپنے خالق حقیقی دی تخلیقات دا نظارہ کر کے اپنے مالک و معبود حقیقی پہچان کرے، اسی طرح انسان نوں کناں دی نعمت بھی عطا فرمائی کہ وہ اس دے نال کلام خدا نوں بغور سنے اور اس دے عمل پیرا ہوئے، اور انبیاء و اولیاء دی محافل دے اندر حاضر ہو کے انہاں دے اقوال زرعی اور پند و نصائح تو بہرہ ور ہوئے اور بہرہ ور ہو کے اپنی زندگی نو قابل فلاح بنا سکے۔ کان اس لئی نہیں بنائے گئے کہ برائی سنے، گانے باجے سنے، برائی سنے اور غیبت سنے۔ تو فرمایا کہ جدوں بندہ برائی سندا ہے تو ایک کن کام آندے نے، کناں دے نال سندا ہے، کناں چ سماعت ہے، اللہ نے کناں نو سماعت عطا فرمائی۔ تو دوستان محترم فرمایا اور جدوں او انہاں محافل دے اندر شریک ہو کے انہاں تو خوشی و طرب حاصل کرے اور اپنی زندگی نو لہو و لعب دے اندر ڈال دے، اور نہ اس لیے نے کہ جھوٹیاں افواہاں بےہودہ اور لامعنی گلاں سنے، ایسی گلاں سننے تو پرہیز کیتا جائے جو زندگی دے اندر انتشار پیدا کردیاں نے۔ سب تو بڑھ کے غیبت دیاں گلاں سننا، اس تو پرہیز کرنا چاہیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا غیبت زنا تو بھی بدتر ہے۔ کسی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کس طرح؟ تو فرمایا مرد زنا کردا ہے جدوں توبہ کرے گا اللہ تعالیٰ اس کو معاف فرما دے گا، اور لیکن غیبت ایسا گناہ ہے، میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اتنی دیر تک معاف نہیں ہوئے گا جتنی دیر تک جس دی غیبت کیتی گئی وہ معاف نہیں کر دیندا۔ یعنی باقی سارے گناہ اللہ تے اس دے بندے دے درمیان ہیں، لیکن ایک غیبت ایسی لعنت ہے، غیبت ایک ایسا بڑا گناہ ہے کہ فرمایا کہ ہر گناہ دی معافی ہو جاندی ہے، لیکن غیبت دی معافی ادوں ہوے گی جدوں جہدے متعلق غیبت کیتی گئی ہوئے وہ معاف کرے۔ اسی طرح زبان دی حفاظت میرے مسلمان بھائیوں، جس طرح کہ میں عرض کر چکا کہ غیبت ایک ایسا فعل ہے جس نوں کرنا یا سننا زنا دے برابر ہے، اسے لئی کناں دے نال نال زبان نوں بھی اس فعل دے بد دے ارتکاب تو روکنا ضروری ہے۔ اور اللہ تعالیٰ نے تے غیبت کرنے والے نو اپنے بھائی دا گوشت کھان والا قرار دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی واسطے اللہ رب العالمین نے فرمایا لا یکتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ، تواڈے وچوں کوئی دوسرے دی غیبت نہ کرے۔ کیا تواڈے چوں کوئی یہ پسند کردا ہے کہ بھائی مردہ دا گوشت کھائے، یعنی مردہ بھائی دا گوشت کھائے؟ بس تسی اس نو ناپسند ہی کرو گے۔ ایک غیبت کرن والے دا فعل کہ او گویا سچ مچ اپنے بھائی دا گوشت کھاندا ہے۔ دوستان محترم، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ میں حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر حاضر سی، اور ایک شخص جدوں حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر آیا اور اٹھ کے چلا گیا تے دوسرے نے اس دی غیبت شروع کر دی، تو میرے آقا علیہ السلام نے اس شخص نو فرمایا تخلیل، کہ حلال کر، یعنی اپنے دانت حلال کر کے پاک کر۔ تو اس شخص نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کوئی گوشت کھایا ہے؟
کہ اپنے دنداں دا خلال کراں؟ تو میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا کہ تو اپنے بھائی دی غیبت کیتی اور اس طرح اپنے بھائی دا گوشت کھان دا ارتکاب کیتا ہے، لہذا خلال کر۔ دوستان محترم، غیبت کرنے والے دا آخرت دے اندر بھی انجام برا ہے۔ غیبت دے لئی جو آخرت دے اندر سزاواں نے ذرا غور کرو۔ کیویں سعادت دے اندر روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ معراج دی رات میرا ایک ایسے گروہ تو گزر ہویا جو اپنے ناخنا دے نال اپنے چہریاں دا گوشت نوچ رہے نے، اور جو میں پوچھیا کہ کون گناہگار نے تے معلوم ہوا کہ اے وہ لوگ نے جو غیبت کردے سن۔ نعوذ باللہ من ذالک۔ زبان و ایسے گناہ تو محفوظ رکھو، اللہ دی بارگاہ دعا کریا کرو، یا اللہ اس گناہ تو محفوظ رکھ، سانو غیبت جیسی لعنت تو بچا۔ تو دوستان محترم، اسے صفحے دے اندر روایت ہے کہ حضرت موسیٰ علیہ السلام تے اللہ تعالیٰ دی وحی نازل ہوئی۔ اللہ نے وحی نازل فرمائی کہ جو شخص غیبت تو توبہ کر کے مر گیا وہ جنت دے اندر سب تو آخر دے اندر جائے گا، اور جو غیبت کر کے توبہ کرن تو بغیر مر گیا وہ دوزخ دے اندر سب تو پہلے جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اس لیے تو دوستان محترم دیکھو، حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے کہ اللہ نے فرمایا جڑا غیبت کرے اور غیبت کرنے تو بعد توبہ کر لے وہ جنت دے اندر سب تو بعد وچ جائے گا، اور جو غیبت کر کے توبہ نہ کر سکیا وہ جہنم دے اندر سب تو پہلے جائے گا۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا کرنی چاہیے کہ یا اللہ یہ غیبت جیسی لعنت تو سانو محفوظ فرما۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک روز چند صحابہ دے نال ایک قبرستان تو گزر ہویا، تو آپ نے فرمایا کہ انہاں دونوں قبر والیاں نو عذاب ہو رہا ہے۔ تو عرض کی یا رسول اللہ کس وجہ تو عذاب ہو رہا ہے؟ فرمایا کوئی بہت بڑا گناہ نہیں ہے، ایک اپنے پیشاب دے چھٹیا تو نہیں سی بچدا، دوسرا چغل خوری کردا سی۔ تو میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے دو سبز ٹہنیاں انہاں قبراں تے رکھیاں اور فرمایا کہ جتنی دیر تک یہ سبز رہن گیاں اتنی دیر تک انہاں دے عذاب دے اندر تخفیف ہوندی جائے گی۔ دوستان محترم، اس واسطے سانو چاہیے اسی اپنیاں اکھاں، اپنے کناں نو، اپنے ہتھاں نو، اپنے پیراں نو اچھائی دی طرف لگائیے تاکہ کل قیامت والے دن ساڈے حق دے اندر یہ گواہی دین۔ اللہ تبارک و تعالی سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔